برادری تعلق کی بیس پر کسی کو ووٹ نہ دیں، خود انسان کو پہچانے۔ یہ نہیں میری سڑک بنا دے گا، اے میری نالی ٹھیک کر دے گا، نہیں نالی سڑک او دھیرے سی ٹھیک۔ اے سڑکاں تے نالیاں ہون بنیاں، تواڈے پیو دادے کہڑیاں سڑکاں تے ٹردے رہے او پہلیاں چ دوڑدے رہے۔ اے پہلے لوگ جڑے پہلیاں چ دوڑدے رہے تے ہن تانوں سڑکاں دی، بجلی دی، گیس دی، انہاں دی لالچ دے کے تہاڈا ایمان کھس رہے۔ تکو اہل سنت والجماعت میں کون آدمی ہے اسا ووٹ دیو جڑے سنی ہو، جڑے سنت دا اتباع کرنے والے ہو، جڑے اولیاء اللہ کو مننے والے ہو۔ یا تو تہاڈا دعویٰ جھوٹا ہے، اپنے ہم مسلک نو دیو۔ گستاخ رسول کو کبھی ووٹ نہ دو، پاویں کوئی جماعت ہوئے۔ میں سیاسی گفتگو نہیں کر رہا، میں ایمان دی گفتگو کر رہا۔